اس فتنہ پرور دور دے وچ حق دی پہچان ضروری ہے اس فتنہ پرور دور دے وچ حق دی پہچان ضروری ہے تاریخ تے نا تحقیق جئی شے رب دا قرآن ضروری ہے رب دا قرآن ضروری ہے اہل بیت تے پاک صحابہ دی جڑے دل وچ الفت رکھ دینے اے ہو جائے سچیاں سچیاں دے سنگ دا اعلان ضروری ہے پا یار لبادہ سنیاں دا پیرافزی خارج پھر دہن تحقیق دا یارو لا نارا وکھری پہچان ضروری ہے کچھ حق نہیں من دے حیدر نو کچھ منکر پاک معاویہ دے تاریخ دے غلط کھلارے تو جند یار چھڑان ضروری ہے او منکر ختم نبوت دے جڑے سخفی نو پہ حق مندن انہا بد عملانو بیواری انہا بد عملانو بیواری تجدید ایمان ضروری ہے میں تو افضل پاک صدیق اکبر میں تو افضل پاک صدیق اکبر خود دسیا سونے حیدر نے خود دسیا سونے حیدر نے بلا فصل دے یار نتارے لئی بلا فصل دے یار نتارے لئی ہکوے فرمان ضروری قرآن تے سنت مدنی دی جڑا چھڑ کے غیر دی گل من دے قرآن تے سنت مدنی دی جڑا چھڑ کے غیر دی گل من دے اس غیر عقیدہ فاسق نو اس غیر عقیدہ فاسق نو صدنا بے ایمان ضروری ہے تقلید امام حنیفہ دی جڑے فکر رضا دی رکھ دے ہیں ایہو جے علماء دی گلوں تے ایہو جے علماء دی گلوں تے لکھوار سبحان ضروری ہے ایہو جے علماء دی گلوں تے لکھوار سبحان ضروری ہے قرآن دی ہر ایک آیت دی رب آپ حفاظت کر دائے قرآن دی ہر ایک آیت دی رب آپ حفاظت کر دائے لا ریب کتاب دا محفل تے کیسر فیضان ضروری ہے اس فتنہ پرور دور دے وچ حق دی پہچان ضروری ہے